میرے دل وچ صدا محبوب دی تصویر رہندی ہے، میرے دل وچ صدا محبوب دی تصویر رہندی ہے، میرے دل وچ صدا محبوب دی تصویر رہندی ہے، نظر وچ مصطفیٰ دے نور دی تنویر رہندی ہے، نظر وچ مصطفیٰ دے نور دی تنویر رہندی ہے، محمد یا محمد یا رسول اللہ پکاری جا، محمد یا محمد یا رسول اللہ پکاری جا، قبر دے وچ بھی ایسے نام دی تاثیر رہندی ہے، قبر دے وچ بھی ایسے نام دی تاثیر رہندی ہے، نظر وچ مصطفیٰ دے نور دی تنویر رہندی ہے، اور شعر دیکھیے، محبت جس نو مل جاوے محمد کملی والے دی، محبت جس نو مل جاوے محمد کملی والے دی، او دارا ویکھ دی فردوس دی جاگیر رہندی ہے، او دارا ویکھ دی فردوس دی جاگیر رہندی ہے، نظر وچ مصطفیٰ دے نور دی تنویر رہندی ہے، اور مکتے میں شیخ طریقت قبلہ حاجی محمد یوسف علی نگینہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ کیا فرماتے ہیں کہ نگینے نو مدینے دی زیارت پھر کرا دے وہ نگینے نو مدینے دی زیارت
کرا دے وہ طبیعت ہجر آقا وچ بڑی دلگیر رہتی ہے طبیعت ہجر آقا وچ بڑی دلگیر رہتی ہے میرے دل وچ صدا محبوب دی تصویر رہتی